پاک نبی فرمایا ماں تے بہت بڑا سوال کیتے حشر دے دی میری امت دے 12 ٹول ہو سن 12 گروہ بن کے ہو سن اپنی اپنی قبراں کو اٹھی سن میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا او میرا صحابیہ سن جڑا محشر دا میدان ہو سی قبراں وچ لوگ اٹھی سنیا ایک پہلا گروہ قبراں وچ اٹھی سی انہاں دے دوے ہاتھ کوئی نہ ہو سن انہاں دے پیر کوئی نہ ہو سن اوے خالق کائنات دی طرف اعلان تھی سی اللہ دا فرشتہ پکار کے آواز لے سی او لوگوں سن گنو اے او لوگ جڑے دکھ تکلیف دیندے ہن اپنے ہمسایاں کو تنگ کریں دے ہن اپنے رشتہ داراں کو تنگ کریں دے ہن اللہ دی مخلوق کو تنگ کریں دے ہن میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اللہ تعالی قرآن کریم دے اندر فرمیندے خبردار والجار ذل قربا والجار الجنوب اللہ دا قرآن دے خبردار ہمسایاں کو تنگ نہ کرو رشتہ داراں کو تنگ نہ کرو مسلمانوں اج جے انسان دنیا تے کئی کو تنگ کیتے اج انساناں کو تنگ کیتے اللہ دی مخلوق کو تنگ کیتی آخرت وچ حساب دینا پوسیا اللہ مسلمانوں میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایک دوجا گروہ جڑا قبراں وچ اٹھی سی انہاں دے شکلاں سور دیاں بنوے سن انہاں دے شکلاں سور جیسا سن ایک پکارن والا آواز لے سی اللہ دا فرشتہ آواز لے سی او لوگوں سن گنو اے او لوگ جڑے نماز دے اندر سستی کریں دے ہن غفلت کریں دے ہن اللہ قرآن کریم دے اندر اعلان فرمے دے فوائل للمصلین خالق کائنات اللہ رب العالمین فرمے دے ہلاکت انہاں نمازیاں واسطے جڑے نماز دے اندر سستی کریں او مسلمانوں جڑا معاشر دا میدان ہو سی نفسا نفسی دا عالم ہو سی خالق کائنات عدالت دی کرسی تے موجود ہو سی اللہ رب العالمین سب تو پہلے جڑا سوال کرے سی او نماز دے بارے ہو سی روز معاشر گداز بود اولی پرسش نماز بود او مسلمانوں جنا معاشر دے میدان دے وچ انسان دی جان پنگلن والی ہو سی ایویں ریزا ریزا تھیون والی ہو سی اولے رب العالمین سب تو پہلے نماز دا حساب گھنسیا آؤ مسلمانوں میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایک چوتھا گروہ اپنے قبراں وچ اٹھی سی انہاں دے منہ وچ خون ودا بہندا ہو سی اللہ دا فرشتہ آواز لے سی اے او لوگ جڑے وعدہ کر کے مکر ویندے ہن آؤ جناب والا اللہ دے قسم چاہ کے پیسوں دی خاطر اللہ دی قسم چیندے ہن ایک بیا ٹولا قبراں دے وچ اٹھی سی انہاں دے جسم ایویں آپرے ہوئے سن انہاں دے جسم جناب والا موٹے بنوے سن انہاں کولو ایو جی بدبو سی حرام کولو بھی زیادہ ہو سی اللہ دا فرشتہ آواز لے سی او لوگوں سن گنو اے او لوگ جڑے لک کے گناہ کریں دے ہن اے لوگاں کولو تا ڈر دے ہن مگر اللہ کولو نہ ڈر دے ہن اج انہاں دی جزا ای ہے کہ انہاں کو دوزخ دے وچ سٹ دیو جویں اللہ فرمایا یستخفون من الناس ولا یستخفون من اللہ آؤ مسلمانوں میرے پاک نبی فرمایا ایک چھیواں ٹولا قبراں دے وچ اٹھی سی انہاں دے گردناں دے تو انہاں دے سر نہ سن اللہ دا فرشتہ آواز دے سی اے او لوگ جڑے جھوٹی گواہی دیندے ہن اج انہاں دی جزا ای ہے کہ انہاں کو دوزخ دے اندر سٹ دیو میرے پاک نبی فرمائے ول ستواں ٹولا اپنے قبراں وچ اٹھی سی انہاں دی زبان نو سی انہاں دے منہ دے اندر پیپ جاری ہو سی انہاں دے جناب والا منہ دے وچ خون ودا نکلدا ہو سی اللہ دی طرفوں ایک اللہ دا فرشتہ آواز دے سی اے او لوگ جڑے جان بوجھ کے گواہی نہ دے دے ہن اے جان بوجھ کے کہیں دا ساتھ نہ دے دے ہن اے جھوٹے جو لوگاں دے نال رل ویندے ہن مسلمانوں دعا کرو اللہ سا کو نیک عمل کرن دی توفیق عطا فرماوے اللہ میں قربان جاواں میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا او مسلمانوں اٹھواں ٹولا قبراں دے وچ اٹھی سی او جناب والا انہاں دے سر تلے ہو سن انہاں دے پیر اتے ہو سن ای حالت دے اندر اللہ دی بارگاہ وچ حاضر ہو سن او مسلمانوں توجہ کرو اللہ دی طرف آواز آسی او لوگوں سن گنو اے او لوگ جڑے زنا کریں دے ہن اور توبہ نہ کیتی تے ایویں مر گئے اج انہاں کو بھی دوزخ دے اندر سٹ دیو اللہ فرمے دے ولا تقربوا الزنا انه كان فاحشا وساء سبیلا اللہ دا قرآن دے زنا دے قریب نہ ونجو بے شک بے حیائی تے برا رستہ ہے دعا کرو اللہ تا کوئی لعنت کو محفوظ فرماوے